اے لو ابو جی۔ ابو جان اج بہت زیادہ تھک گئے نیں۔ گرمی جی، اج پسینہ آیا پیا ہیگا۔ اوئے۔ چلنے آں جی ہن فیر شہر۔ اودھروں میں ایدھروں کچے رستے لئی جاون لگیا زیادہ میں ایدھروں۔ تے تقریباً جی چکن 1.5 کلو لون لگے آں، کیونکہ فیملی اسی کافی بن جانے آں۔ میں کہیا تے ایتھے چاچا صفدر دی دکان تے آ گیا آں کہ ماشاءاللہ تہانوں پتہ ہے ایہناں کول سبزی وغیرہ ہوندی تے لازمی آنا ہیگا۔ تسی شام دا کہہ رہے ہو؟ نہیں، آنا ہن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کی حال چال نیں ساڈے دیکھن والے تمام بھین بھائیاں دے؟ میں امید کرنا کہ میرے تمام بھین بھائی بالکل ٹھیک ٹھاک ہون گے تے الحمدللہ جی اسی بالکل ٹھیک ٹھاک آں گے۔ تقریباً جی 11 وج گئے نیں، الحمدللہ ناشتہ وغیرہ کر کے اسی ایتھے دھپ تے ہی بیٹھے سیگے تے ابو جان نال میں مشورہ کیتا، میں کہیا چھت جیہڑی نا اپنی اوہدے دراڑاں وغیرہ پیندی جا رہیاں نیں گیاں تے کچھ جگہ تے نا کنکریٹ وی بھریون والا ہیگا، جیہڑی ایہناں کمریاں دے پچھے چھت ہیگی۔ چل کے تہانوں دکھانا، کچھ میرے بھیناں بھائی نوں پتہ ہونا ہیگا۔ تے اوہ جیہڑا ہول جیہا نا اوہدا بھرنے آں گے، کیونکہ کچھ ساڈے کول سیمنٹ ہی پیا ہیگا۔ پہلے تاں مینوں نہیں پتہ سی، پرسوں میں نا اندر سٹور روم گیا آں گا، دیکھیا ہیگا اندر پیا ہویا سیگا، تقریباً ادھی بوری توں گھٹ ہیگا تھوڑا جیہا، لیکن اوہدے نال ہو جاوے گا۔ بجری وی ایتھے تھلے میں رکھی ہوئی ہیگی، ایہناں اٹاں دے پچھے ہے جیہڑی ایتھوں کونج کے رکھی ہیگی۔ چلو بجری وی لگ جاوے گی، سیمنٹ ہی لگ جاوے۔ سیمنٹ پیا پیا خراب ہو رہیا تے بجری خراب ہو رہی ہے تے کچرا وغیرہ رل جانا ہیگا۔ تے عائشہ ناشتے والے برتن دھون نوں لگی ہوئی تے ابو جان تے میں ہن کم نوں لگن لگے آں، مصروف ہون لگے آں گے۔ میں کہ چھت تے گیا، چل کے ویکھیا، چل کے تہانوں دکھانا آ گیا۔ پریشا دا حالی تک اوہ ہوم ورک ختم نہیں ہویا ہیگا، کیونکہ تہانوں پتہ ہے ایہنے ٹی وی دے اگے بیٹھ جانا ہوندا ہیگا تے اوتھے ہی بہہ کے ہوم ورک وغیرہ لکھدی رہندی۔ اتنا ہوم ورک نہیں لکھدی ابو جان جتنا ہے نا ٹی وی ویکھدی رہندی ہیگی۔ تو دکان ہی صبح لا دی کھولی ہوئی ہے، سامنے امی تے ابو تاں ہی بیٹھے نیں گے، پر دکان لئی نظر پیندی رہندی ہیگی۔ آہ دیکھو، ایہہ جگہ وی تھوڑی جیہی نیویں ہیگی، ایتھے پانی رک جاندا بارشاں دا۔ تے مین جیہڑی جگہ ہے نا ایہہ والی، ایہدے اتے ایتھے کنکریٹ پانے آں کہ لیول ہو جاوے پچھلی چھت دے نال ایہدا۔ تے امید تاں ہیگی کہ جیہڑا پہلے ساڈے کول مٹیریل پیا ہے نا، پورا آ جاوے گا۔ چلو نہ وی آیا نا، تے جدوں فیر مستری وغیرہ لائے، اودوں انشاءاللہ تعالیٰ روڑی وغیرہ، اوہ بجری جیہی تے ہور لے ہی آنی نا، اودوں فیر باقی پورا کر لواں گے۔ لیکن جیہڑا پیا اوہ تاں لانے آں نا کہ ایہنوں لیول کچھ کریے، پراں نوں پانی گیا کرے، ایتھے نہ رکیا کرے۔ ایتھے پانی رکن دی وجہ توں کافی چھت دا نقصان ہو رہیا ہیگا۔ آہ دیکھو نا، ایتھے پانی رکدا، تھلے پے جاندا ایہناں دے۔ ہٹ کے وچ دراڑاں وغیرہ ساری چھت تے پینیاں شروع ہو گئیاں نیں۔ ایدھر وی ایہی حالت ہوئی پئی آ، ساری نا توڑ تک پانی رکن دی وجہ جیہڑا تے پچھے رک جاندا، تھلے ایہدے چلا جاندا نیں اٹاں دے، فیر اوہ دراڑاں جی پے رہی۔ چلو کوئی بات نہیں، ایہناں وچ سیمنٹ وغیرہ جیہڑا نا لاواں گے، کلا سیمنٹ ایہناں دراڑاں چ، کہ تھلے پانی وغیرہ نہ لوے۔ تے جیہڑی اوہ جگہ ہیگی، اوہنوں سارا بھرنے آں گے، بجری وغیرہ کڈھ کے اوتھے پہلے تھلے مسالہ تاں بنائیے نا۔ باقی ایہہ نا سیمنٹ پیا ہویا ہے تے ایہدے وچ ہی آ ابو جان رلیا پیا، جیہڑا نہیں اوہ ٹائلاں دے دراڑاں دے بھرن والا سیگا، ایہنوں پتہ نہیں کی تاں کہندے نیں گے۔ ہاں، ایہہ وی پیا ہویا، ایہہ وی بھرنا سیگا، کچھ رہندیاں سی ٹائلاں، لیکن ابو جان نہیں، اوہ نہ خرابی نہ پیدا کرے۔ ایہہ مہنگا ہی بہت ملدا ہیگا، پتہ نہیں پیکٹ، اوہ تاں ایویں ہی ہے۔ چلو، چلن دیو۔ ایہدے وچ جیہڑا نا، ہاں، جتھے رکھیا اوہ تے کھلار دینا ایہناں نے سارا جیہا۔ تے ایہدے تھلے پئی ہیگی اگے بجری، اوہ وی کڈھنے آں گے، چیزاں ساریاں ہٹا کے نا ایتھوں۔ تے پہلے ٹائلاں جیہڑیاں نا ساریاں ایتھوں ہٹانیاں پینیاں، کیونکہ ٹائلاں دے پچھے پئی ہیگی بجری۔ تے اودھروں نا جیہڑے ایتھے آلو گڈے سی، اوہ وی ماشاءاللہ کافی نا وڈے وڈے۔ پیراں کول رکھ لے ٹائلاں ماڑی موٹی ایتھے۔ ہاں، جوڑ لینا۔ توڑیں نہ کوئی ٹائل۔ ہاں، واقعی آلو ہی حسن باہر آئے کھڑے نیں۔ تے ہن جی فیر ٹائلاں جیہڑیاں نیں وی ایتھوں ہٹا لنے، کیونکہ بیک سائیڈ تے ایتھے بجری دی ڈھیری پئی، چھوٹی ڈھیری ہے بجری دی۔ تے اودھروں ماشاءاللہ ساڈے آلو ہی اگے کھڑے نیں کہ جیہڑے گڈے سی نا، کافی وڈے وڈے ہو گئے نیں۔ آرام سے، آرام سے، آرام سے، آرام سے۔ تے ٹائلاں جی ایس سائیڈ تے کڈھ کے رکھ لئیاں نیں، باقی بجری جیہڑی ساری ایہہ پئی ہیگی ساڈے کول، محنت ہیگی اوتھے پوری آ جانی ہیگی۔ تے باقی نا جیہڑے آلو گڈے سیگے سارے اگے نیں گے، اک آلو وی نہیں رہیا۔ دیکھو نا، وچوں بجری دے نکلے کھڑے نیں اوکے اتھاں۔ تے ایہدے اگے دیکھو، آہ لمیاں لمیاں ولاں جیہیاں نیں ایہناں دیاں، جیویں دیسی توری دیاں نہیں ولاں ہوندیاں نیں، ایہہ اُتے درختاں چڑھیاں ہوندیاں وڈے وڈے۔ ایہہ اک واری پٹاں گے نا، تھلوں چیک کراں گے، تھلے دے آلو بنے یا نہیں۔ آہ ویکھو نا، جیہڑے گڈے سی سارے اگے نیں گے، سکنے سکنے گڈے آ نا، سارے ہی اگے نیں ماشاءاللہ۔ ایہناں دے پتے اتنے زیادہ وڈے نہیں، چھوٹے چھوٹے پتے نیں گے، لیکن کھڑے رہن دئیے۔ آہ ٹائلاں جی بعد ایتھے جوڑاں گے، پہلے ایہنوں کڈھنے آں گے ایتھوں ساری بجری نے ایس جگہ تے۔ بجری جی ساری کڈھ کے ایتھے باہر رکھ لئی ہیگی، تے باقی ہن فیر واپس ٹائلاں ایتھوں چکیاں سی، اوتھے جوڑ دینے آں گے کہ ایہہ جیہڑی جگہ ساری کلوز ہوئی رہوے۔ تے ایہدے چوں مینوں برش ہی مل گیا، اگلے دن مینوں رنگ واسطے نا برش نہیں ملیا آ گیا، تے ایہدے چ اک پرانا پیا ہویا، چلو ہن کدی کوئی کم کرنا ہویا نا تے فیر ایہدے نال کر لواں گے۔ ساری ایتھوں کڈھ لئی ہیگی تے باقی ٹائلاں جیہڑیاں واپس اوسے جگہ تے جوڑتیاں نیں اچھی طرح۔ تے ہن فیر ایہدے ریت تے سیمنٹ جیہڑا نا اوہ مکس کرنے آں گے۔ مسالے چ پانی پا لیا ہیگا تے اودھروں ہن چلنے آں گے چھت تے۔ چھت تے چل کے پہلے صفائی کرنے آں، اس توں بعد فیر چھت نوں تر ہی کرنا ہیگا۔ ایہناں بالٹیاں پانی بھر کے کراں گے، کیونکہ ویسے تاں پیپ پڑنا نہیں چلنا۔ چل کے پہلے میں اتوں جھاڑو وغیرہ دینے آں، جھاڑو اگے اُتے سستا ہویا ہے۔ تے ہن جی فیر لگ جانے آں اک سائیڈ توں، ساری چھت دی نا صفائی کر لینے آں گے۔ چلو جی گٹا مٹی ساری چھت توں لہہ جاوے۔ ویسے لانا صرف اس جگہ تے کنکریٹ ہیگا، لیکن فیر وی نا ساری چھت دی صفائی کر دئیے۔ تے کچرا ہی سارا ایتھے اکٹھا کر لیا جی، چھت بالکل صاف ہو گئی۔ بالکل، اساں نے نا پورا گھنٹہ لا کے مکمل دو جھاڑو استعمال کیتے نیں، اک آہ تے اک اوہ، دو ہی نا، دو جھاڑو استعمال کیتے نیں تے بالکل صاف صفائی کرتی مکمل۔ ایہہ دیکھو، بالکل اک تنکا ہی نہیں کچرے دا رہیا۔ تے اتوں تر جی چھت نوں کر لیا، باقی ہن فیر چلنے آں تھلوں مسالہ چک کے لے آنے آں گے تے لگ جانے آں۔ ساری جگہ جیہڑی نا لیول کرنی ہے ہر حالت چ ہنے۔ ہن رسا پاویں گا کہ اس طرح لیاویں گا؟ چلو لیا، فیر ہاف ہاف کر لا، بھریں نا۔ بس کر، زیادہ ہو گئی، بس کر۔ چلو اللہ خیر کرے گا، دھیان نال لیا، دھیان نال۔ ایتھے ہی بھرنا ہے، میں کہیا چلو ایتھے۔ ہاں، دو کو ایتھے سٹ لا، باقی دو ایتھے، باقی چار کو ایتھے، بس اٹھ اک ہونیاں بس۔ چلو، چلو، چلو۔ او۔ کیچ کرانے آں بالٹی۔ کیچ کر لئی۔ چل بس کر، زیادہ ہو گیا یار، کڈا اوکھا اُتے آنا۔ تے مسالہ ہی سارا چھت تے لے کے آ گیا کہ لیکن نا ایس جگہ تے ابو جان کہہ رہے نیں جتنا مسالہ پانا ایہدے جگہ تے پراں ٹائلاں لا دی، جیویں پرلی سائیڈ تے لگی اے۔ اک ٹائل لگی ہوئی۔ اک اک ٹائل اگے فیر مسالہ لا، کافی مسالہ بچ جانا۔ مسالہ ویسے وی گھٹ ہے۔ ہو جائے گی برابر اندر۔ ہاں، چلنے آں، پہلے چل کے تھلوں نا ابو جان نوں ٹائلاں کیچ کرانا، اس توں بعد آ کے فیر جیہڑے نا لیول کو کرنے۔ کر لئی ہے۔ ہاں؟ ترائی کر لیندے۔ ہاں، ٹائلاں نا ترائی کر کے ہی کیچ کراواں گا۔ ہاں، ٹھیک ہے۔ ایس مصالحے چنگا پانی ایتھے آ گیا کہ کھڑا سی جے ترائی واسطے سٹیا۔ ایہہ تاں نرم ہو گیا، اوس مصالحے واسطے پانی چاہیدا، اوہ وی لے آواں گا۔ ہاں۔ کیا حال ہے جی؟ تے ٹائلاں وی آ گئیاں نیں گیاں، پانی وی لے کے آ گیا کہ باقی ہن مستری وی آ گیا ہیگا۔ ایہنوں ٹھیک طرح نا پہلے تھلے ٹائلاں وغیرہ لانے آں، اوہدے اُتے فیر مصالحہ پا دیاں۔ ہاں، ایندا مینوں بہت زیادہ خطرہ بنیا رہندا، ایندی وجہ توں چھتاں جیہڑی خراب ہو جانیاں نیں۔ ہاں، تھوڑا تھوڑا لا لو نا، مضبوطی بنی رہوے۔ دادی، دادا جان، پھپھو نعید، سارے جنے نا، اوہ وی تھلے آئے بیٹھے نیں گے سامنے، امی جان نال بہہ گلاں باتاں مار رہے۔ بس اسی وی اپنا ایہہ کم مکمل جیہڑا ہیگا کر کے اس توں بعد فیر تھلے چلنے آں۔ ہاں، انج ٹھیک ہے، نیرو دی طرح نا تھلے لگ گیا نا، ہن تھلوں وی پکڑ چنگی ہو جائے گی۔ پر تاں ہن چنگی طرح ہوئی پئی نا ایہہ جگہ۔ بالکل۔ VIP کر کے۔ ٹائلاں ہور تاں نہیں چاہیدیاں ابو جان، ہور لئی؟ بہت نیں، بہت۔ ایندے اگوں فیر انج مصالحہ سارا آ جانا۔ ہاں، اگے ایہہ نا، ہاں، درجیاں بھری جاون گی، ویسے وی ایس سائیڈ تے مصالحہ آ جانا، لیول ہو جاوے گا۔ ایہہ دیکھو نا، ایتھوں ویکھن نوں چھت بڑی ڈینگی چبی جیہی لگ رہی ہیگی۔ ایتھوں دیکھن نوں دیکھو، اوہ اگے والی اچی ہیگی ساری جگہ، ایہہ نیویں ہے۔ ایتھے مصالحہ تاں کافی لگنا سی، لیکن جنا کو ساڈے کول اسی لا لیا۔ انشاءاللہ تعالیٰ فیر جدوں مستری لائے نا، ایندا مکمل لیول کراواں گے چھت دا، کہ سارا پانی اوتھے گیا کرے۔ ایہہ ڈائریکٹ پانی جاندا اس جگہ تے یا ایتھے رک جاندا سی اگے۔ تے ایتھوں نا تن چار ٹائلاں تھڑ گئیاں نیں گیاں، لے آنا اگے جا کے تھلوں، تے اوہ وی ایتھے لا لینا۔ چلو مضبوطی ہو جاوے گی۔ دو لئی آنا، چلو۔ ابو جان ہی اج مستری بنے بیٹھے نیں گے۔ ویسے وی نا چھوٹے موٹے ایہہ گھر دے کم ہوندے نیں، تسی ویکھدے ہو، اسی خود ہی کر لینے آں۔ ہن اگر مستری لگے رہے نا، میں انہاں کول ول سکھدا رہیا کہ کس طرح مصالحہ وغیرہ بندا ہے، کتنا کو وچ پانا ہوندا ریت وغیرہ یا کتنا سیمنٹ پانا ہوندا۔ ہن سارا مینوں پتہ ہیگا، ماڑا موٹا پلستر دا ہی سکھ لیا ہیگا میں کم۔ لیکن کوئی نہیں، انشاءاللہ تعالیٰ نا ہالی تک اندر جیہڑا چھوٹا روم ہے نا، اوہدے کو روڑے وغیرہ لگنے نیں، اوہ وی انشاءاللہ تعالیٰ اک نہ اک دن نا اوہ وی اوہدی وی دراڑ جیہی اک بھریون والی بھر لواں گے انشاءاللہ۔ اوہ اوتھے بنان لگے سی پرنالا۔ ساڈا پہلے سیگا کہ اسی نا تقریباً پچھے دو کمرے تے اگے برانڈا بنانا، لیکن فیر اگے ایہہ وی بنا لیا کچن وغیرہ۔ اسی کہیا چلو نالو نال ایندی سیٹنگ ہو رہی، ایہہ وی کر لینے آں۔ تے اوہ فیر اوتھے پرنالے دی جگہ رکھی آئی، جیہڑا اگے چھوٹا روم بنیا ہویا، جیندا کل ہی مشورہ لیا سی۔ میرے بڑے بھین بھائیاں نے کہیا اساں تسی وال پیپر وغیرہ بیک سائیڈ تے لواؤ۔ انشاءاللہ تعالیٰ ہن اوہ لازمی لواواں گے، لیکن اک دو مہینیاں توں بعد اوہناں نوں بڑا موڈیفائی انشاءاللہ تعالیٰ کراں گے، خوبصورت بناواں گے۔ اوتھے رات نوں بہہ کے میں لائیو سٹریم وی کیتی کراں گا اپنے چینل تے۔ انشاءاللہ تعالیٰ اپنے بھیناں بھائیاں لائیو گلاں باتاں ہوئیاں کرن گیاں۔ تے بس اس طرح مضبوط ہو جانا کم۔ ٹائلاں رکھن نا، ہاں۔ بڑا زبردست کم ہو گئی۔ VIP۔ مصالحہ نہ بچ۔ ایدوں نیوان دے نال میچ ہو گئی نا، فیر ایتھے پانی رکدا نہیں، ادھروں ہو کے انج نوں چلا گیا کرے گا۔ لو جی، اس جگہ جیہڑی ہے نا، پلستر اتوں کمپلیٹ ہو گیا۔ ہن پانی اگر آوے گا نا ولا کے، تے ادھروں اس سائیڈ تے چلا گیا کرے گا۔ ہن جیہڑی اگے جگہ جانا پانی، اوندا وی تھوڑا انتظام کر لیں۔ جیہڑا مصالحہ پیا نا، اینوں ایتھے برابر کرنے آں کہ ایتھوں پانی اگے نوں فیر چلا گیا کرے گا۔ دیکھو اگے کیویں ایتھے تھلے کھڈ جیہی ہیگی تے ہن ٹھیک ہو گئی۔ ویسے ابو جان، جس طرح جگہ بن گئی نا، اگر پانی زیادہ ہویا نا، پریشر نا، اتوں ہی ایندے گزر گیا کرنا۔ ہاں، سکون نا۔ ہاں۔ تے ہن جی فیر ایہہ وی ساری جگہ جیہڑی کور کر لیں، فیر انشاءاللہ تعالیٰ تہانوں دکھانے آں۔ جی چھت ساری ریپیئر ہو گئی ہیگی، جنی کو اسی کرنی ہیگی اوہ تاں ہو گئی آ۔ ساڈے کول مصالحہ لا تا ہیگا، اوہ وی ابو جان نے چنگا VIP کر، انج لگ رہیا جیویں ابو جان اُتے پھٹی مار کے لیول ہوندا۔ کانڈی دا کم لگ ہی نہیں رہیا سارا، دیکھو نا۔ تے ہن پانی جیہڑا اتوں ہو کے تے انج نوں گیا کرے گا، پرنالے ایتھے رکدا نہیں۔ اوہ وی جگہ گہری سیگی تے ایہہ وی گہری ہے جی، کور ہو گئی اچھی طرح۔ تے ہن فیر تھلے چلنے آں کہ مہمان آئے بیٹھے نیں، بالٹیاں وغیرہ کنجیے تے آہ جھاڑو چک کے تھلے لے چلیے۔ تے آہ اگے اک ٹائل کڈھنی پئی ہیگی، ودھ آ گئی ہے، اوتھوں جگہ نا اچی ہو رہی ہے۔ ابو جان نوں میں کہیا ٹائل کڈھ لویے وچوں، چنگے رہ جاواں گے، اوہ نہ ہووے کوئی جگہ اچی ہو جاوے۔ تھلے جی آ گئے آں، باقی امی جان نے چائے بنا لئی ہیگی تے مہماناں نوں۔ کون رہ گیا؟ ہاں، امی جان کنوں دینا؟ حسین نوں دے دتا دادے۔ اچھا، اچھا، اچھا۔ میں دے آنا۔ جا اندر دے۔ تے اودھروں عائشہ نے مشین چلائی ہوئی اے تے کول کپڑے واش ہو رہے نیں گے۔ تے چلو ایہہ وی شام ٹائم تک تہانوں پتہ اے کپڑے مسے دھوپنے نیں گے۔ تے امی جان، مینوں چاہ دیو۔ امی جان، توں تھلے جی آ گیا ہاں گا، باقی مہمان جیہڑے نیں گے، امی جان نے مہماناں نوں چاہ بنا کے دتی ہے جی، پی رہے نیں گے۔ تے فیر ان شاء اللہ تعالیٰ گلاں باتاں کرنے آں گے۔ اودھروں ابو جان نوں چل کے چاہ دے آنے آں۔ اے لو ابو جی۔ ابو جان اج بہت زیادہ تھک گئے نیں، گرمی جی اج پسینہ آیا پیا ہیگا۔ تے میں وی جی ایتھے بہہ کے دادا جان ہوراں کول چاہ پینا ہیگا جی۔ پی لئی ہیگی ساریاں نے، تے باقی ہن فیر میں جان لگا شہر، شہروں جا کے کوئی نہ چکن وغیرہ لے آنے آں گے۔ پھپھو جان ہوراں روٹی کھوا کے بھیجنا ہیگا ہر حالت۔ پھپھو جان ہوری تے کہہ رہے سی نہیں، میں کہیا نہیں، ہن کھانا تے کھا کے جانا اگر آ گئے ہو نا۔ تے اوہ وی یقیناً بڑے دناں بعد کل وی آئے نیں گے تے فوراً ہی اسی اودھر کم چلے گئے سی، اودھروں ہو کے ہٹ کے۔ سچ کل میں بعد ولاگ ہی کوئی نہیں بنایا۔ چل کڈھ بھائی حسین، بیک کر اینوں۔ چلو بیک کر۔ چلنے آں جی ہن فیر شہر۔ اودھروں میں ادھروں کچے رستے لئی جاون لگیا، زیادہ میں ادھروں جانا ہی پسند کرنا ہیگا۔ ادھر ویسے وی ہالے تک ساڈا دوناں دا لائسنس نہیں بنیا ہویا ہیگا موٹر سائیکل چلاون دا۔ بہتر ہے، مسئلہ چل رہیا اے تے بہتر ہے کہ ادھروں فصل والی سائیڈ توں جائیے، کچے رستے لئی، جدھر کوئی ڈر جھاکا ہی نہ ہووے۔ تے شہر جی میں آ گیا ہاں، باقی اسی چکن لے لینے آں گے جھولے لال چکن سینٹر۔ تے تقریباً جی چکن 1.5 کلو لون لگے آں گے، کیونکہ فیملی اسی کافی بن جانے آں گے۔ میں کہیا چلو 1.5 کلو لے لینے آں۔ پہلے ابو جان نے کلو کہیا سی، فیر میں سوچیا، میں کہیا اوہ نہ ہووے گھٹ نہ پے، 1.5 کلو لے لئیے۔ چلو جی، ایتھوں لے لیا، باقی مصالحہ چاچو صفدر کول اوتھوں جا کے پنڈ چ ہی لے لواں گے۔ چلنے آں ہن فیر گھر۔ اے لو امی جان چکن 1.5 کلو لے آ گیا میں، گھٹ نہ پے جاوے۔ باقی چلنا ہن چل کے نا اودھروں چاچو صفدر کول مصالحہ ہی لے آنا آ گیا۔ تے ایتھے چاچو صفدر دی دکان تے آ گیا ہاں گا۔ ماشاءاللہ تہانوں پتہ ہے انہاں کول سبزی وغیرہ ہوندی۔ تے چاچو جی، 100 روپے دا مصالحہ دیو، وی آئی پی ہے نا کر کے۔ تے ہے نا؟ ہاں، پئیاں نیں ساریاں چیزاں۔ ادرک تھوڑی زیادہ دے جائے، ابو جان کھاندے نیں، تہانوں پتہ ہی ہے کچی۔ تے اودوں چاچو جان جیہڑے نیں، انہاں نوں انوائٹ کرنا۔ ابو جان نے کال وی کیتی، فیر وی چاچو جی، ہر حالت اسی لازمی آنا ہیگا۔ تسی شام دا کہہ رہے ہو؟ نہیں، آنا۔ ہن پھپھو وی آئی بیٹھی، پھپھو تہانوں کہہ رہی آنا۔ ہن کم وغیرہ جیہڑا ختم کیتا ہے، نالے جو بچیاں واسطے جیہڑا بناندے پئے ہالے تک جیہڑا مٹر پلاؤ، اوہ بنا لین گے شام ٹائم، فیر اودھر جے روٹی سالن تسی بناؤ، کھاون تے روٹی نہیں آنی۔ چلو ٹھیک ہے، آیا جے لازمی، آنا ہے۔ دکان تے ہن دکان وی جیہڑا نواں نواں کاروبار ہے، ہن دکان بند بند کرے تو بندہ چنگا نہیں لگدا، ایویں ہی ہے۔ چلو ٹھیک ہے جی، اوکے ہو گیا۔ میں اوتھے چاچو اعجاز ہوراں کول رک گیا سی، تے امی جان اگ بال کے میرا ہی انتظار کر رہیاں سن، کدوں آندا ہے۔ چاچو اعجاز نوں کہیا، میں کہیا تسی وی آیا جے لازمی۔ اگے ابو جان نے کال کیتی سی نا۔ ہاں، آمنہ تاں آندے والے گیماں نوں لگ جاندی ہے آمنہ۔ ہاں۔ ٹھیک ہے، امی جان ایہہ کھانا پکاون لگیاں نیں گے۔ چاچو اعجاز ہوری وی فیر شام ٹائم ان شاء اللہ تعالیٰ آ جان گے۔ نیکسٹ ولاگ فیر تہاڈے نال شیئر کراں گے۔ ایہہ جیہا ولاگ اپنا ایتھے ختم کرنے آں، کیونکہ ٹائمو ٹائم اپلوڈ کراں گے۔ فیر ان شاء اللہ تعالیٰ اگے نویں ولاگ ملاقات ہوئے گی۔ ٹھیک ہے، اپنا فیر ایہہ والا ولاگ ہوندا ہے ختم۔ تہانوں اچھا لگے لازمی ساڈے چینل سبسکرائب کر کے جانا، ویڈیو نوں لائک کر لینا، اگے دوستاں رشتے داراں شیئر وی کر لینا۔ اوکے، thanks for watching, اللہ حافظ۔